جاوے تروندا جاوے رات 2 دا ٹائم سی دے جدو میں اس تھان تے اللہ دی قسم میرے آدھے ہتھوں نکل گیا او بابا روندا کہندا ہے اوے لوگو اے عمر نہیں جے اے کوئی انسان دی شکل اندر آسمان تو فرشتہ اترے آجے کہ عمر نہیں جے اے کوئی فرشتہ جے اندر کلو فیدہ چکو وبرکاتہ الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیه ونعوذ بالله من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون حمد و ثنا اللہ رب العزت دی ذات پاک واسطے خاص ہے درود و سلام امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات گرامی تھی خطبہ جمعۃ المبارک دا عنوان خلیفہ راشد عمر ثانی جناب سیدنا حضرت امیر المؤمنین عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ دی پیدائش تا وفات تک سوان حیات آج دی خطبہ اندر انشاءاللہ میں بیان کروں گا اللہ کو دعا ہے اللہ صحیح معنی اندر سن سنا کے عمل دی توفیق عطا فرمائے میرے عزیز بھائیوں بزرگوں دوستوں جناب عمر بن عبدالعزیز رحمہ اللہ تعالی انہ دی کنیت ہے ابو حفص
اور انہاں دا نام ہے عمر. اور انہاں دے باپ دا نام ہے عبدالعزیز اور انہاں دے باپ دا نام ہے مروان اور انہاں دے باپ دا نام ہے حکم. جناب عمر بن عبدالعزیز رحمت اللہ تعالی علیہ جلیل القدر تابعی نے. تابعیوں نو کیا جاندہ ہے جنہیں حالت ایمان اندر صحابی نال ملاقات کی تھی اور صحابیوں نو کیا جاندہ ہے جنہیں حالت ایمان اندر نبی پاک دی زیارت کی تھی. انہاں دی پیدائش سن 61 ہجری دے اندر 61 ہجری چوئی. جس سال یزید تخت نشین ہویا اور بعض نے کیا ہے 63 ہجری یعنی کہ جڑے سال حضرت امام حسین بن علی رضی اللہ تعالی عنہ کربلا دے میدان اندر شہید کیتے گئے او سال حضرت عمر بن عبدالعزیز دی پیدائش ہوئی. بات یاد رہے گی. میں بہت پیاریاں باتاں توڑے لے کے آیا سیدھیاں سیدھیاں میرے بزرگاں نو میرے دوستاں نو سمجھ آئے. اور انہاں دی والدہ دا نام ہے لیلہ. اور انہاں دیاں رگاں دی اندر فاروقی خون بھی دوڑ دے. عمر ثانی انہاں نو تد کیا جائے. او کس طرح؟ حضرت عمر بن خطاب دے بیٹے نے عاصم جناب سیدنا عاصم رضی اللہ جناب عاصم دی شادی ہوئی. انہاں دے وچوں ایک لڑکی پیدا ہوئی لیلہ اور اس لڑکی جو پھر ایک بیٹا پیدا ہویا جدہ نام سے عمر بن عبدالعزیز. انہوں دی تفصیل میں تو اڑے کے ہن بیان کرنا. یہ تمہیدی نسب نامہ سماعت فرمایا ہے. اور اگلی بات یاد رکھنا جناب عمر بن عبدالعزیز دی عمر پتہ کنی سی؟ کل عمر مبارک جن دی سلطنت اندر شیر تے بکری دی صلح ہو گئی ہے ظاہری گل ہے دی عمر بھی کو 150 سال تو نہیں ہے نا. حضرت عمر بن عبدالعزیز دی کل عمر 39 سال سی. اللہ اکبر. بعض نے کو بڑی گل کی دی 40 لکھے ہے. 40 تو تھلے عمر سی تے حکمرانی دا ایسا چنڈا اس زمین تے گڑیا ہے. اس ٹائم پوری دنیا دے کل 200 ممالک نے کل 200 ممالک 7 بر اعظم بن دے. حضرت عمر بن عبدالعزیز دے دور اندر 5 بر اعظم سن اور 5 بر اعظمہ دے وچوں صرف انہاں دی حکومت 2 سال تے 5 مہینے رہی ہے. 3 بر اعظمہ تے حکومت کی تھی. 3 بر اعظمہ. دل لگا کے میری طرف دیکھئے جزاک اللہ. مختلف روایات حوالہ جات صفت الصفہ حلیت الاولیاء سیرت عمر بن عبدالعزیز البدایہ والنہایہ اور تاریخ طبری اس کتاباں دے حوالے نال میں اج دی پوری گفتگو انشاءاللہ رکھاں گا. توجہ میرے آرے. حضرت عمر بن خطاب دا دور خلافت رات دا ٹیمے تے گلیاں چا گشت پے کر دے. رات دا ٹیم پچھلی رات دا ٹیم ہو گیا تہجد دا ٹیم ہویا اور پہلے دور ہوندہ ہی لوکی فجر تو پہلے ڈنگر شنگر چو لیندے ہی دودھ تو لیندے ہی لے آندے سے ہوندہ خیر اکھی 9 بجے کھل دی. وہ دودھ دا ہے کارتے آپ گلیاں دا گشت کر رہے ہیں تے ماں تینو پیاں دیئے تیئے دودھ جو تھوڑا جا پانی پال ہے تو وہ تھوڑا جا ودال ہے. اگو بیٹی کہن دیئے اممہ یہ کام آپا نہیں کرنا. عمر بن خطاب دی حکومت رضی اللہ تے اے نہ ہوئے کہ عمر جی نے منع کیتا ہے بے ایمانی تو 2 نمبری تو آپا سزا پاوانگے. یہ غلط بات ہے. اگو مانگاں دیئے یہ تو کارلہ کوئی گل نہیں عمر ستا پہ عمر نے ان کی پتہ ہونا ہے.
عمر نو پتہ ہے ان تو ستے پہ ہونے عمر بن خطاب امیر المومنین اگو تھی پتہ ہے کی کہن دیا اما عمر ہی ستا ہے نا عمر دا رب تے نہیں نا ستا پیا عمر ہی ستا ہے عمر دا رب تے نہیں نا ستا پیا وہ تے ویندہ پیا غلام اسلم نالے حلیت الاولیاء وارے لکھے اسلم نو کیا ہے دروازے تے نا کوئی نشانی لا دے نشانی لا دی دن چڑھے نا دن چڑھے پیغام پہ جیا وہ دو میں ماما تیانو عدالت اندر بلا دیا جدو آئے نا حضرت عمر بن خطاب کہاں دینے اما تو مشورہ دین ڈی سے بھی دو دے پانی پا لے اما دے رنگ نہ اٹھ گئے پھر گل کرنا لگا عمر ہو گئے رضی اللہ ابن خطاب ہوئے تفسیرہ والا لے کے حضرت عمر دا بعض نے کیا 7 فٹ بعض نے کیا 9 فٹ قد سی اتنے جوان سن کے جانور سجا ذبح کریے نا ڈنگر قربانی تے کری دے سجا چمڑا کڈا مضبوط ہوں ہے تفسیرہ نگاران لکھے حضرت عمر اگر سجے چمڑے تے پیر جما کے کھلو جان دے نا کوئی 15-20 بندے رال کے چھکن چمڑا ٹوٹ جاندہ سی عمر دے پیر نہیں سی پٹین دے او عمر بن خطاب ہے جناب عمر بن خطاب نے کہا اممہ تو مشورہ دین ڈی سے اممہ تے پسینے نا تے کڑی نے کہا کاکی تو کہن ڈی سے بھی اممہ یہ کام صحیح نہیں او آدھی تھاں ڈرن ڈی ہے او آدھی تھاں ڈرن ڈی ہے اممہ ہون مارے گئے صدقے جاواں اجڑے بندے دناؤ وننا او ٹیم نہیں ویندے او بہے ویندے نے کہ سودا وارد ہے سودا وارد ہے وہ پھر مشورے نہیں لیندے کہنے لگے عمر بن خطاب اممہ اے جڑی تیری بیٹی ہے شرما حیاواں علی نظرہ چکا کے کیا اگر تسی رضا ہو بیٹی دی رضا لے لو میں اپنے سکے بیٹے عاصم بن عمر بن خطاب دے رشتے لئی تو اڑی بیٹی دا نکاح طلب کرنا اے اپنی بیٹی نو میں اپنی بہو بنانا چاہنا تسی اس بات تے راضی ہو واہ کرمالیے تیرے مقدر تو صدقے جا ماں بہنوں بیٹیوں تہجد پڑھیا کرو اتھے لوگ پریشان ہوں دینے تیہاں پتران در رشتے ہیں ماں پہ اٹھ کے تہجد لے روے تو اولاد دے حق ہاتھی چکے کہ بھی ہو سکتا اللہ موڑ دے گا ہاں منگیا اللہ نے فیصلہ سی بس قبول ہو گیا انہوں نے ہاں کر دی تھی شادی ہو گئی اور پھر عاصم بن عمر رضی اللہ عنہ جدو شادی ہوئی نا اس لڑکی دی اس لڑکی جو پھر ایک لڑکی پیدا ہوئی وہ لڑکی دا نام رکھیا لیلہ اور اس لیلہ بیٹی دے ویچو اللہ نے عمر بن عبدالعزیز پیدا فرمائے اے میری تمہیدی گزارشات توجہ فرماؤ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ دا قرآن اعلان فرما رہے فرمایا یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون اے متقی لوگاں دیا نشانیاں اور انہاں دا ہر ٹائم اللہ دے ذکر والرجانے قرآن پاک کے بھی بات کہہ رہے ہیں 9واں پارہ سورۃ الانفال انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ إِيمَانًا وَعَلَى رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ اے ایمان ہے انہاں دا اور کتے قرآن پاک نے کی کیا انہوں کل قیامت دا دن ہوئے گا ڈر بھی نہیں ہوئے گا خوف نہیں ہوئے گا اے اللہ والے نے میرے ویر سورہ یونس پارہ نمبر 11 فرمایا
अला इन्ना औलिया अल्लाह ला खौफुन अलैहिम वला हुम यहज़नून अल्लज़ीना आमनू व कानू यत्तकून। इन्हां दा ईमान और भी ज्यादा हुंदा है ते दिल मुतमईन रहंदे ने अल्लाह वल। फरमाया अल्लज़ीना आमनू व तत्मइन्नु कुलूबुहुम बिज़िक्रिल्लाह अला बिज़िक्रिल्लाहि तत्मइन्नुल कुलूब। इन्हां दुनिया की कोई चीज इन्हां दे दिल नहीं बदल सकती। इन्हां दे दिलां नूं करार अगर पहुंचदा है ते अल्लाह दे जिक्र दे नाल पहुंचदा है ते जिन्हां दे दिलां नूं करार रब दी याद नाल पहुंचे अल्लाह कहंदे ने ए दुनिया च भी मेरे यार ने ते आखिरत अंदर भी मेरे यार ने। ऐ ओ हस्तियां ने। 4-5 कुरान पाक दे मुकामात पढ़े। जनाबी उमर बिन अब्दुल अजीज रहमतुल्लाह अलैह मेरे वीर जदू हजरत उमर बिन खत्ताब रजी अल्लाह तआला अन्हु दे बेटे दे घर जड़ी बेटी हुई वो हजरत उमर दी लगी पोती और उनदे विचों उमर बिन अब्दुल अजीज पैदा हुए। हजरत उमर रजी अल्लाह तआला अन्हु इस तरह रिश्ता बन गया। इस लिहाज नाल मेरे वीर इन्हां दे अंदर फारूकी खून भी इन्हां दियां रगां दे अंदर मौजूद है। इन्हां दे जिस्म अंदर दौड़दा है। ते अगली बात हजरत उमर बिन अब्दुल अजीज रहमतुल्लाह अलैह इन्हां तो पहले जदों ये अपनी जवानी शबाबियत नूं पहुंचे खलीफा है सलमान बिन अब्दुल मलिक दा दौर है। सन 1718 ईस्वी दे अंदर मुसलमाना सुलेमान बिन अब्दुल मलिक दा दौर है। जदू वफात पान लगे इन्हां दी ख्वाहिश दे मुताबिक इन्हां ने एक वसीयत की सी कि मैं दुनिया छड़ जावा मेरे तो बाद खलीफा उमर बिन अब्दुल अजीज नूं बना देना। ते हजरत उमर बिन अब्दुल अजीज नूं इस गल दा पता ही कोई नहीं। लोकां ने हजरत उमर बिन अब्दुल अजीज नूं मस्जिद दे अंदर बुलाया। मस्जिद दे अंदर बुलाया ते मिंबर ते बिठाया ते लोग कहन लगे ऐ उमर जी अज दे बाद तुसी उमर नहीं जे बल्कि अमीरुल मुमिनीन भी जे तुसी खलीफातुल मुस्लिमीन हो। उमर बिन अब्दुल अजीज फरमाते ने कि जदों मैनू इन्हां ने कहा ना कि तुसी साडे बादशाह हो ते मैनू उस टाइम पता लग्या तुसी मैनू इस पारों मसीते बुलाया। हज़रत उमर बिन अब्दुल अजीज ने आयत खड़ा करके कहा भाई ना मेरा चाह है खलीफा बनन दा बादशाह बनन दा। नबी पाक ने फरमाया ना जड़ा शोहरत दा भुखा होए अल्लाह उन्हें जलील करदा है। इत्थे शोहरत चाहिदी बंदियां नूं ते यकीन कर जड़ा शोहरत दा भुखा बंदा है उनदी मुआशरे च इज्जत भी नहीं हुंदी। वक्ती तौर ते मुंह ते बंदे झुक के सलाम करते हैं अगर कांडी नजर आ रही होंदी तो गिले शुरू हो जाते। शोहरत दा पुजारी ना बन मुसलमाना मार खा जाएगा। हजरत उमर बिन अब्दुल अजीज कहते हैं भाई मैं नहीं बनना चाहता खलीफा ना को मेरा चाहे मैनू ले आए ने मैनू नहीं पता किस पारू लैके आए ने। जिंदा दिल चाहता मेरे तो इलावा तुसी उन्हों अमीर मुकर्रर कर दो बादशाह बना दो पर मैं ये चाह नहीं रखदा। उन्हें इन्नी गल की ते जदों करम दी देर सी ना इलेक्शन ना वोट ना कोई जनाब कार्ड ना दरवाजे ते रोक के क्या भाई अंदर जा दे इंदे ते मोहर लानी औंदे ते ना लावी आप नहीं उन्हां दा ही ना कोई इलेक्शन ना कोई वोट ना कोई प्रोटोकॉल। जदों उमर ने ना की ते मजमा खड़ा हो गया कहन लगे उमर जी तुसी भावें ना करो ते भावें हाँ करो अज दे बाद साडे बादशाह तुसी जे साडे अमीरुल मोमिनीन तुसी जे। हजरत उमर बिन अब्दुल अजीज पहले बड़ी सोहनी जिंदगी गुजारते सी। मैं पढ़िया जनाब उमर बिन अब्दुल अजीज रहमतुल्लाह अलैह इतने जनाब शाही जिंदगी गुजार दे। अल्लाह ने इतना रिज़्क दिता कि जड़ा अपने बदन ते कपड़े पहनते सी तकरीबन 3000 दिनार दा जोड़ा तैयार हुंदा सी।
اج دینار دا ریٹ کی ہے لا لو کتھے گل جائے 3000 دینار دا جوڑا ایک نا دکان تو جتو کپڑا لیندے نے نا اتھو گئے انہوں کیا بھی دکھا جوڑا انہوں نے کہا جی 3000 دینار دا حضرت عمر کہندے میں نے پسند نہیں آیا کوئی اس تو اچھا بخا جدو بادشاہ مقرر ہوئے نا پھر کپڑا لے آنوں دے کل چلے چلے گئے تو انہوں کہنے لگے بھائی کوئی کپڑا تیرے کل ہے وخا انہیں تو اس صحاب نال وخایا نا حضرت عمر کہندے نے اے 3000 دینار دا میں نو صرف 3 دیناراں دا چاہیے دا صرف 3 دینار جدی قیمت ہوئے میں وہ سوٹ چاہیے دا انہیں 3 دینارہ لا وخایا جب پھاڑک نے ٹوک کہنے لگے یار اچھا جی میرے گلنوں تو سمجھے جی ایدو بھی کوئی حوالہ ہے ہی بھی کوئی سستا وہ کہنے لگے امیر المومنین جاندی کرو خیر ایدو سستا میری دکان چنی بالکل ناقص کپڑا ہے کپڑا لے کے نا جدو دکان چو باہر نکلے تو روپ ہے کہنے لگے اللہ معاف کریں میں نو تا 3 دیناراں دا سوٹ بھی چوب دا پہ ہے جب کدی اس تو بھی کچھ سستا ہوندہ تی عمر نے لے کے وہ پہننا سی میں نہیں پاندے حق اندر وہ دکاندار کہنے لگے امیر المومنین تو انو خیر ہے تُسی مہنگے کپڑے پاؤ کی بادشاہ جے فرمایا تو تے مہنگے کہندہ پہ ہیں ایتھے تے میں پال آنگا پر میرے کو اللہ نے حساب بھی لینا امیر المومنین عمر تو مسلمانہ دا حکمران سے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم مسلمانہ آج دی درہ چیک کر دے جانا جناب عمر بن عبدالعزیز 3 بر عظمت حکومت کرنوالا عمر بن عبدالعزیز ایک دفعہ جناب کوئی تکبر نہیں کوئی آکڑ نہیں کوئی غرور نہیں ایتھے بندے اکل 4 ٹکے آ جان بندے نو بندی سمجھن لگ پہنے نے تے جناب والا اڈیاں ہی نہیں لگ دیاں حضرت عمر بن عبدالعزیز دی آج دی چیک کر ایک دن کری آئے آکے اپنی نکرانی نو کہندے نے میں نو تھکاوٹ بڑی ہے میں نو درہ کوئی پکھا چل ہے او جناب انج پکھا چل دی گی جدو ٹھنڈی ہوا لگی ہے جناب عمر بن عبدالعزیز دی آنکھ لگ گئی تے سو گئے تے جدو گہری نیند اندر چلے گئے یکدم جدو گرمی نے پھر شدت پکڑی تے حضرت عمر بن عبدالعزیز دی آنکھ کھل گئی تے جدو بیدار ہوئے تے ویکھیا کی ہے وہ جڑی پکھا چلن ڈئی سی پکھا ہوندے ہتھوں ڈگیا پیا تے آوی ستی پئی ہے او تھے چل دی سونگ حضرت عمر بن عبدالعزیز نے چپ کر کے وہ پکھا چکیا تے آدھی نکرانی نو چلن لگ پہ یہ 3 بر اعظم دا بادشاہ ہے اپنی نکرانی نو چلن لگ پہ انج چلی جاندے نے تے جدو انہوں ٹھنڈی ہوا لگی تے ان دی آنکھ کھول گئی تے ایک واری یکدم بے کے کہن دی اللہ اکبر امیر المومنین جی ایک ہی کم پہ کر دے تُسی میں نو پکا جا رہے ہو عمر بن عبدالعزیز کہن دے نے اے کیڑی گل ہے جے تو انسانے تے موی انسانا جے میں انسانا تے تو انسانے گرمی میں نو بھی لگ دی ہے گرمی تے نو بھی لگ دی ہے اللہ تینو بھی ٹھنڈی ہوا دی ضرورت ہے تے مینو بھی ٹھنڈی ہوا دی ضرورت دی کوئی بات نہیں حضرت عمر بن عبدالعزیز نے اے نہیں کہا بھی تو مینو جلدی سو کیوں گئی ہے تو انج کیوں کیتا انج کیوں کیتا کوئی سختی نہیں کی تھی آپ جھلن لگ پہ سادگی چیک کر مسلمانہ کتنا پیارا حکمران انہ دے تقریباً 7 لقب نے بعض نے 9 لقبی آکھے آئے تے جڑے لوکی انہ نو بلاندے سنے کوئی کہندہ ہے انہ نو حافظ کر کے بلاندہ حافظ عمر بن عبدالعزیز کوئی علامت صاحب کر کے بلا لیندہ کوئی مجتہد کر کے بلا لیندہ کوئی خلیفہ راشد تو بلاندہ کوئی جندہ دل کردہ وہ سید کہہ کے بلا لیندہ کوئی امیر المومنین کہہ کے بلاندہ کوئی زاہد کہہ کے بلاندہ کوئی عابد کہہ کے بلاندہ تے کوئی عمر نو کہندہ عمر ثانی جی میری گل سن لو کوئی عمر ثانی کہہ لیندہ اتنا پیارا حکمران
مسلمان اتنی سادگی ہے. ایک بندہ آیا کہن لگیا اے خلیفۃ المسلمین. حضرت عمر نو غصہ آ گیا, کہن لگے اوے تو مینوں خلیفہ کیوں کہ آئے؟ خلیفہ میں نہیں, مینوں خوشی تا ہوئے گی جے تو مینوں میرے نام عمر تو بلائے گا یا مینوں امیر المومنین کہہ لے. مینوں خلیفہ تو کیوں کہ آئے؟ خلیفہ اس زمین تے میں نہیں, صرف اللہ دی پیغمبر نے لکھیا کتے. حضرت عمر بن عبدالعزیز نے قرآن پاک دی آیت پڑھی, فرمایا یا داؤد انا جعلنا کا خلیفہ. حضرت داؤد پیغمبر نے جناب داؤد علیہ السلام نو جدو اللہ نے بلایا تے خلیفہ کر کے بلایا. حضرت آدم علیہ السلام دے بارے اللہ نے کی کہ عزیز وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي جَاعِلٌ فِي الْأَرْضِ خلیفہ. خلیفہ حضرت عمر نے دلیل دے کے کہا ابن عبدالعزیز رحمہ اللہ نے خلیفہ صرف زمین تے اللہ دے پیغمبر نے, لہذا انہاں دی سادگی چکر ایتھے جناب جنی دیر تک 5-7 اگے پیچھے بڑے بڑے لقب نہ لکھیے تے بندیاں نو سمجھ رہے کہ اگر میری عزت ہی کوئی نہیں. ادھر 7 بر اعظم دا بادشاہ حکمران تے آدھی آپ کی کہہ رہے آئے کہ مینوں عمر کر کے بلاؤ, مینوں عمر کر کے بلاؤ. یہ ہے حضرت عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ دی سادگی. توجہ نال ذرا گل سن دے آنا. جناب عمر بن عبدالعزیز دے اللہ پاک نے 13 پتر دیتے تے 3 دھیاں عطا فرمائیاں. سبحان اللہ, اتنی زیادہ آل اولاد. انہاں دا سب تو چھوٹا بیٹا او دا نام عبد الملک سی. توجہ نال ذرا گل سن دے آنا. سن 718 عیسوی دے اندر حضرت عمر بن عبدالعزیز تخت نشین ہو گئے. اللہ اللہ بڑی پیاری باتاں. ایک دن جدو تخت نشین ہوئے نے انہاں دی عدل و انصاف دی انہوں میں گل کرا. پہلے انہاں دی عاجزی دی بات سنیے, انہیں انہاں دے عدل دا سکہ کتنا جمع آئے. جناب والا اللہ نے ایمی تنی قرآن پاک اندر کیا, فرمایا ان اللہ یأمر بالعدل والاحسان. پھر کو سبحان اللہ. اللہ کہندے نے عدل کرنے والے, انصاف کرنے والے. حضرت عمر بن عبدالعزیز رہندے سی دار الخلافہ. ساڑھا پاکستان دا کی تھے اسلام آباد ہے تے ادو دار الخلافہ سی ملک شام اندر, شام دے شہر دمشق اندر دار الخلافہ سی. حضرت عمر بن عبدالعزیز اتھے رہندے تے مدینے دے گورنر حضرت عبداللہ بن عتبہ بن مسعود اے سن مدینے دے گورنر رحمت اللہ. اے مدینے دے گورنر ایک بندہ آ گیا, کسان پینڈو بندہ وائی جتی کرنا لایا. آگے کہندہ مدینے دے گورنر عبداللہ جی ایک میرا مسئلہ ہے, میں بندہ ماڑا وہاں تے حضرت عمر بن عبدالعزیز دے ایک رشتہ دار انہیں میری زمین تے ناجائز قبضہ کر لیا ہے, ناجائز قبضہ کر لیا تے لہذا میرا اور کوئی روزی دا وسائل نہیں, میرے نال انصاف کیتا جائے. تے حضرت عمر بن عبدالعزیز دی حکومت آپ دمشق اندر نے تے ادھر مدینے کیس آ گئے. تے عبداللہ رضی اللہ کہنے لگے رحمت اللہ علیہ, بھائی گل لے وے تیرا کیس ٹھیک ہے پر دا فیصلہ میں نہیں کر سکتا کیونکہ تو عام بندہ کسان بندہ ہے. تے اگو جی دنال تیرا رول ہے او عمر بن عبدالعزیز دا سکا رشتہ دار ہے, لہذا یہ میں فیصلہ ادھر ہی چھاڑنا آپے سائی جانن تھے تسی جانو. فیصلہ چلا کہ حضرت عمر بن عبدالعزیز کو انہوں نے خط لکھے مدینے دے گورنر بھی تسی انصاف کر دیو, فرمایا جی نہیں تسی کرو. تے حضرت عمر بن عبدالعزیز فیصلہ کرن لگے تے جدو دوہاں فریقان دیا گلہ سنیاں تے جن نے قبضہ کیتا سی وہ سکا رشتہ دار لگ دے تے جن دی زمین تے قبضہ ہویا وہ کچھ بھی نہیں لگ دا. تے جدو فیصلہ سنیا ہو جڑا کیس لے کے آیا سی رشتہ دار جھوٹا سی تے وہ بندہ کسان
سچا سی اور رشتہ دار جھوٹا سی تے دوجا سچا سی. حضرت عمر بن عبدالعزیز نے کہا لے بابیا تو ادھی زمین لیتے ادم علی قبضہ لیتے چلا جا. تے اگو پتہ کی کہن لگیا رشتہ دار کہندا عمر جی تسی عجیب بندے ہو تو اڈا اک بندہ تسی رشتہ داری ویکھو تو اڈا اک بندہ ایتھے بندے برادریاں پیچھے جھوٹے قرآن چک جاندے نے کہ اے میرا بھرا یا چاچا ماما تایا کوئی کسے دا نہیں ہے. قبرہ دے اندر پیارے اکلڑی جان جانی ہیں قبرہ چاہ اکلڑا بت جانا ہیں دو چادرہ کفن دیا پتہ نہیں لبنیاں نہیں کہ نہیں لبنیاں قبر اندر تو اکلے جانا ہے. لہٰذا کوئی اپنے یا بیگان ہے اے میں جھوٹیاں قسمانے آوانا دیتا کر. حضرت عمر نو کہنے لگا جی تو ہی چنگی گال لے میں تک ہے پر رشتہ دارہ تو ہی میرے سائڈ دی گال کرو کہ ماڑی کی تھی. حضرت عمر بن عبدالعزیز کہن دے رہے جا چلا جا تیرے رنگے رشتہ دار عمر دی حکومت اندر حکومت عمر دی ہوئے پاوے رشتہ دار یا ماڑا ہے پاوے اگر میں بھی کیوں نہ ہوندا اس جگہ تے عمر نے اپنے آپ نو بھی آج جدالت اندر جھوٹا ہی کہنا سی میں بھی ہوندا تے جھوٹا ہی آدھے آپ نو ثابت کرنا سی. تو کیسی گل کر دیتی ہے کہ رشتہ داری کان الناس یقولون تل بابا روندہ گیا اور روندہ گیا جدوں دے حق جو فیصلہ ہو گیا نا انہوں چرا سچا ہو گیا تے عدالت چون جاوے تروندہ جاوے رات دو دا ٹیم سی دے جدو میں اس تھان تے اللہ دی قسم میرے آدھے تھوڑی کھل گیا وہ بابا روندہ کہندہ ہے اوہ لوگو اے عمر نہیں جے اے کوئی انسان دی شکل اندر آسمان تو فرشتہ اترے آجے کہ عمر نہیں جے اے کوئی فرشتہ جے اندھے کلو فیدہ چکو اندھے کلو حق لے آؤ اے حق فیصلے کر دے. بابا روئی جاوے نالے کئی جاوے تو عمر ہے ہی نہیں تو انسان نہیں تو کو اللہ دا فرشتہ ہے. ہائے ہائے جناب عمر بن عبدالعزیز نے فیصلہ کر دیتا. آئیے در آگے چلیے رشتہ داری دی پرواہ نہیں کی تھی رشتہ داری حضرت عمر بن عبدالعزیز میں ایتھو اٹھے تھے مارکیٹ چلے گیا کپڑا لین واسطے تے جدو کپڑا لیا کوئی 1.5-2 دینار دا واہ عمر کتھے 3000 دینار دا سوٹ پان والیا آج 1.5-2 دینار دا سوٹ پیا پانا ہے تے اگو دکاندار پتہ کی کہنے لگا گل بڑی قیمتی کہندہ جی تسی نہ لو اے چنگے سونے سوٹ ساڑھے اللہ ان جی توفے ویچ لے جاؤ اے سوٹ لے لو توفے امداد اے بھی توفے ویچ لے جاؤ تسی مسلمانہ دی حکمران جے تسی بادشاہ جے تسی بڑے اللہ نے عزت دیتی ہے. عمر کہنے لگے بھائی میں نہیں لینا توفہ میری جیب وچ پیسے جونے میری جیب وچ تو انہوں لگ دا ہے گلہ چنگیاں نہیں لگ رہی دل لگاؤ میں بڑے قیمتی موتی چوکے لے آئے تیرے لیے پیارے کہنے لگے جی میرے کل پیسے نہیں تھے میں کیوں تیرے کلوں میں لواں توفہ لواں. وہ کہنے لگے جی گل سمجھے نہیں پر میں نہیں سمجھے میں سمجھا دینا تسی میں انہوں توفہ دیو تھے میں لے لواں کپڑا لے لواں ورت لواں ہنڈا لواں ٹیم لنگ جائے تے کوئی دینے جا جائے تسی جھوٹے ہو وہ تے میری عدالت اندر آ جاؤ تے میں نو فیصلہ کرنا پہ جائے تے تو ہڈے دل دے وچ چوے کہ اسی انہوں کپڑے آندہ سوٹ دیتا سی آج فیصلہ ساڑھے آک اندر ہوئے گا. جناب عمر بن عبدالعزیز کہندے نے میں اس ویلے تو ڈرنا کتے اے تو اڈا چھوٹا دیا توفہ میرے گل دا عذاب نہ بن جائے لہٰذا عمر نو لوڑ نہیں کیونکہ اگے میں کچھ اور سی ان میرے سر کے حکمرانی دی پگے میں آدھے کردہ مال ہر دولت سونا چاندی سارا کچھ چک کے تے مسلمان دے بیت المال دے اندر جمع کروا دیتا ہے. ہائے ہائے تیرے کل کو ماڑا آجے میں نو 1000 روپیہ چاہیے تیرا 1000 نال بننا نہیں اگلے دا سمر جانا ہے دے کتوے ہرے اللہ کنہ پلا کر دے گا. میں ایک گل کرنا اللہ دی قسم جیب چ کچھ نہ آنا ان کو ماڑا آتے کہہ دے کہ یار میرا کام کر دے مزہ ہی بندہ رجیہ ہوئے تے دے دے اندے چ لذت نہیں آپ بھی ٹینشن چ ہوئے آپ نو ہی ضرورت ہوئے اگلے دی بھی ضرورت پوری کرے مزہ اس اندر ہے پھر اللہ نال تارہ جوڑ دیا نے. جناب عمر بن عبدالعزیز امام زہبی رحمت اللہ علیہ نے لکھے ہیں
عمر بن عبدالعزیز حکمران سی، اپنا ہوئے یا بگانا، برادری والا ہو یا غیر برادری والا، کدے بھی انصاف اندر فرق نہیں سی کیتا، کدے بھی انصاف اندر فرق نہیں سی کیتا۔ امام ابن جوزی رحمت اللہ علیہ نے لکھے آئے، اگر امام زہبی نے بھی لکھے آئے، اگر عمر بن عبدالعزیز تھوڑا جیا ہو رہے زمین تے رہ جاندے تے زمین تے ظلم انجے ختم ہو جانا سی، کوئی ظالم نہیں سے لبنا، کوئی ظالم نظر نہیں تھا نا۔ آج ہمارے ملک میں کیا کیا قانون نہیں ہے، سی سی ٹی موجود ہے، سی آئی ڈی موجود ہے، پتہ نہیں کون کون سے ادارے ہیں، مگر پھر بھی ظلم کنٹرول ہو رہا ہے۔ وجہ کیا ہے؟ ہمارے ایمان کمزور ہے، ہمارے ایمانوں میں دراڑیں آ چکی ہیں۔ جو 3000 دینار کا سوٹ پہننے والا 3 دینار کا بھی راضی ہو کے نہیں پہنتا، یہ تھا حکمران۔ آج کے حکمران کی گاڑی کے ٹائروں کا بل بھی 270 کروڑ بنتا ہے۔ ایک علاقے چو وفد آئے عمر بن خطاب نو ملن آستے، حضرت عمر مدینے و بار ستے پہنے، وہ آگے کول کھلو گئے تھلے پتھران تھے، انہیں کہا جی عمر بن خطاب، انہیں کہا ہاں، وہ بندے دیا چیخا نکل گیا، انہیں کہا جی تُسے 22 لاکھ مربع میل دو حکمران، انہیں کہا ہاں، انہیں کہا جی بغیر سیکورٹی دے ستے پہجے، کوئی ڈر نہیں۔ عمر بن خطاب کہنے لگے جس قوم کا حکمران انصاف کرنے والا ہو اس کو کسی چیز کا ڈر نہیں ہوتا۔ آج ڈر کیوں نہیں؟ آج انصاف کوئی نہیں۔ آج ایک محلے دا بندہ وہ جناب 2 کروڑ دی کوٹھی پالے ہوئی بوئے تے گارڈ بٹھان دا، کیوں؟ ٹھگیاں جو ماریاں نے، بھئی مانیاں جو کیتیاں نے، لوکاں نے حق جو دبائے نے۔ کتاب سادہ رہے گی کب تک؟ کبھی تو آغاز باب ہوگا، جنہوں نے بستی اجاڑ ڈالی کبھی تو ان کا حساب ہوگا۔ سحر کی خوشیاں منانے والوں سحر کے تیور بتا رہے ہیں، ابھی تو اتنی گھٹن بڑھے گی کہ سانس لینا عذاب ہوگا۔ وہ دن گئے جب کہ ہر ستم کو ادائے محبوب سمجھ کے چپ تھے، اٹھے گی ہم پر جو اینٹ کوئی تو پتھر اس کا جواب ہوگا۔ سکون صحرا میں بسنے والوں ذرا رتوں کا مزاج سمجھو، جو آج کا دن سکون سے گزرا تو کل کا موسم خراب ہوگا۔ الظلم ظلمات یوم القیامہ، الظلم ظلمات یوم القیامہ۔ امام ابن جوزی رحمت اللہ علیہ نے لکھے ہیں کہ تاریخ الخلفاء امام سیوطی رحمہ اللہ نے بھی لکھا، توجہ نلگل سننا، حضرت عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ دے دور دے اندر اے جناب والا اتنا زیادہ انصاف انہوں نے کیتا، اتنا زیادہ انصاف کیتا، اتنا اگر انصاف دا پلہ تھامے آئے کہ جنگل دیا درندیا تے زہریلے جانوارہ چوی سلوک پیدا ہو گیا۔ ایکو پانی دا کاٹے، میں پڑھے آئے امام سیوطی رحمہ اللہ نے لکھے ہے کہ بندہ کوئی ایالی بکریاں چراون جاندہ ہی جنگل دے اندر بکریاں چراون جاندہ ہی تے او چھیڑو آدیاں بکریاں چھاڑ کے تے کسے چھان تھلے چپ کر کے سو جاندہ، بکریاں آپ پہ چار دیاں رہن دیاں تے ایک بندہ ایک لنگے انہیں کولو کیا بھی تو ستا پہ بکریاں کدھر نہیں؟ انہیں کہا ہے مینو فکر کوئی نہیں کیونکہ حکمران انصاف پسند ہے۔ جتھے عمر بن عبدالعزیز ہوئے اتھے شیر دی جرت نہیں بکری وال پیڑی اکھ کر کے بے گجاوے، لہٰذا میں تو تے اینی گل کرنا ہے ایتھے چاٹ میرے کل بے جا میں تینو ہونے وخانا اب پانی دا تلاب ہے، ایتھے ہونے انہیں ایک بکری بھی پیوے گی تے شیر بھی پیوے گا، نہ شیر نے کچھ کہنا ہے نہ بکری نے ڈر کے پجنا ہے۔ ان دی وجہ کیے جتھے انصاف ہوئے اتھے درندیا چوی سلوک پیدا ہو جاندہ ہے۔ اگے امام ابن جوزی نے پتہ کی لکھے گل کر دیں اللہ دی قسم کلیجے پھٹن والے کلیجے دل پہ ہاتھ رکھ کے میری بات سنیں، میں پتہ نہیں کڑے درد نال تیرے نال بیان کر رہے۔ ابن جوزی کے اندر جتھے انصاف ہوئے اتھے بکری تے شیر دی سلائے، جتھے انصاف مک جائے اتھے انسان بھی انسان دا دشمن بن جاندہ ہے۔ آج ہے کہ کوئی نہیں؟
اسی اس مسجد تے نماز نہیں پڑھتے جتے ساڑا دشمن نماز پڑھتے، اسی اس گلی نہیں لنگ دے. اتنی کٹن مسلمانہ دی اندر پتہ نہیں کتھوں پیدا ہوگی. اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، حضرت عمر بن عبدالعزیز جو حکمران بنے نا، آپ نے کول سی 1000 دینار صرف اپنی جو بچے آپ باقی ہر شہ بیت المال چا دیتی. تو انہوں ایک گل دساں، میں پڑھیا 1000 دینار 2 سال تے 5 مہینے حکومت کیتی ہے، 1000 دینار بھی ختم نہیں ہویا. اتنا خرچہ کٹا دیتا اپنا، اتنا خرچہ کٹا دیتا. بلکہ جب عمر بن عبدالعزیز فوت ہونے لگے، جب دنیا سے رخصت ہو گئے، ان کی تجوری کو کھولا گیا، وہ 1000 وچوں 600 درہم اجے بھی باقی پیسہ ہے. کارا رکھیں تو وہ 1000 ہی ہے. جناب عمر بن عبدالعزیز نے ایڈی حکومت جڑی کی تھی اندے ویچے پیچھے کردار کنہ دے. زہری گال ہے نا، کوئی بندہ اچھے کارنامے دے پیچھے کردار ہوں دے. ساڑھے وزیر اعظم انہوں نے تقریران لے کے دے پیچھے بیٹھے ہوں دے. آج ہی تو یہ بیان کرنا ہے. تو عمر بن عبدالعزیز نے بھی یاد رکھے ہوئے سی. اٹھائیے سیرت جناب تابعین. حضرت عمر بن عبدالعزیز نے آدھی ریاست دے اندر، حکومت دے اندر 7 بر اعظمہ دے وچوں 3 بر اعظمہ دے وچوں 7 عالم دین اکٹھے کیتے. 7 عالم لوگاں نو کیا میں نو 7 عالم دین چاہی دینے. کیوں؟ آویت عالم دین سن، آویت جلیل القدر تابعی جلیل سن. تے 7 عالم کا تلے کس وجہ تلے؟ اس پر ہے کہ میں جڑا بھی فیصلہ کرانگا انہا علماء دینال مشورہ کر کے کرانگا، انہا تو بغیر میں کوئی بھی مشورہ نہیں کرنا. پتہ لگ گیا حکومت کرنا کام چوران دا نہیں، کام دین داران دا ہے. آپ کہیں گے اس کی دلیل کیا ہے؟ اٹھائیے سورہ یوسف. سورہ یوسف دے اندر ایک نکتہ پیش کرنے لگے ہیں. 4 خوابان دا ذکر ہے. کنے خوابان دا؟ بولو تو صحیح. پہلا خواب حضرت یوسف دا بچپن اندر جڑایا تھا. دوجے 2 خواب وہ قیدیاں دے، وہ 2 قیدیاں دے خواب. تے چوتھا خواب کیندہ عزیز مصر دایا سی کوئی نہیں. 7 موٹیاں سکیاں گاواں یاد ہے نا گل پیچھے آپ بیان کر چکے ہیں. تے جدو عزیز مصر دے خواب دی تعبیر حضرت یوسف علیہ السلام کی تھی. تے جدو حضرت یوسف نو بلایا گیا تے حضرت یوسف علیہ السلام نے کی کیا کہن لگے. اگو کہندہ ہے یوسف یار تو بڑا چنگا بندہ، معاف کری بے گناہ قید کٹی، چل میں نو دس تو کیڑا کام صحیح کر لینا ہے. حضرت یوسف کہندے نے میں نو مسلمانہ دے خزانے دا مالک بنا، بیت المال دا میں نو مالک بنا دے، میں نو وزیر خوراک بنا، وزیر خزانہ بنا دے. میں نظام بڑی اچھے طریقے نال سمجھنا وا. پتہ لگ گیا جدو حالات خراب ہو جان علماء اکرام نو اپنے آپ نو پیش کر دینا حضرت یوسف دی سنت ہے. یہ سنت یوسفی ہے، اپنے آپ کو پیش کرنا جب حالات بگڑ جائیں. جناب حضرت یوسف علیہ السلام دی سنت ہے. تے حضرت عمر بن عبدالعزیز نے 7 علماء نو لیا، انہاں دے مشورے دے نال جڑا بھی کام کرنا او کرنا. تے ہن ایک کمیٹی بن گئی، جلاس بن گیا. جناب عمر بن عبدالعزیز نے جناب والا انہاں پیارا اتنا اچھا کام کیتا. انہاں نے کیا لوگوں 4 کام کرو. علماء دین سکھو، دوجے نمبر تے دین سکھاؤ. عمر بن عبدالعزیز نے اعلان جاری کر دیتا ہے میری 3 بر اعظمہ دی حکومت دے اندر میں نو کوئی اجدہ بندہ نہیں چاہی دا جڑا علم دین دی قدر نہ کرے. دین سکھو، دین سکھاؤ. تے جے اگر یہ بھی نہیں کر سکتے تے پھر کم از کم علماء نال پیار کرو، انہ دی خدمت کرو. جے یہ بھی نہیں کر سکتے تے اللہ دا واسطہ عمر بن عبدالعزیز کہہ رہے علماء دین دے بارے بغض بھی نہ پالو. کیڑے نہ کڑیا کرو مولویاں دی. چارہ چو جڑا کام چنگا لگ دا ہو کرو. دین سکھو، سکھاؤ، نہیں تینا نال پیار کرو. جے بھی نہیں کر سکتے تھے گلہ بھی نہ کرو. 7 علماء دی کمیٹی بن گئی. کمیٹی بنی نا تے حضرت عمر بن عبدالعزیز ہن تو ایک نبی پاک دی میں حدیث سنان لگیا. وہ سنی تسی سارے ہوئے گی. آج ہوں دی میں تو تفصیل تے ہوں دا میں اشارہ دینا چاہنا بھی ہوں دا نسبت کی درجہ دی. میرے آقا نے فرمایا، نبی پاک علیہ السلام نے کہا کہ قیامت دے نیڑے
میری امت دے اندر اتنا زیادہ مال عام ہو جائے گا، رزق عام ہو جائے گا، ایک بندہ لے کے نکلے گا صدقہ، تے کوئی صدقہ لین والا لبنا، یہ حدیث سنی ہے نا، کوئی صدقہ لین والا نہیں لبنا، ہر بندہ رجیا ہوئے گا، ہر بندہ امیر ہوئے گا۔ اے حدیث دا اشارہ کدھر ہے؟ حضرت عمر بن عبدالعزیز والے، اللہ اکبر، عمر بن عبدالعزیز دی حکومت والے، کیوں؟ توجہ کری، حضرت عمر بن عبدالعزیز دے کھول کوئی زکاة دا صدقے دا مال آیا، صدقے دا مال آیا، فرمایا بھی انج کرو، اپنی رعایا نو کیا ونڈ دیو لوکاں دے اندر، غریباں چ ونڈ دیتا گیا، موک گیا نہیں جی اجے بھی پیا، چلو انج کرو جڑے اپنے حکومت دے اندر امن پسند عیسائی تے یہودی سے کھرین دے انہاں نو دے دیو، دے دیتا گیا، اجے بھی بچ گیا، اجے بھی بچ گیا، چلو غریب مسلمانہ نو قرضہ دے دیو، قرضہ دے دیتا، اجے بھی بچ گیا، انہاں کہا چلو جڑے امن پسند یہودی عیسائی نے انہاں نو قرض دے دیو، دے دیتا، اجے بھی بچ گیا، انہاں کہا چلو علماء دین تے خرچ کر دیو، انہاں دے گھر بنا دیو، انہاں نو اچھیاں سواریاں لے دیو، انہاں دی خدمت وچ صرف کر دیو، رجوہ کر دیتا، فرمایا کوئی بچیا کوئی نہیں، فرمایا جی اجے بھی بڑا سارا پیا ہے، فرمایا ہن کی کریے؟ حضرت عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ کہنے لگے بچ گیا جی جی بچ گیا، اپنے ملازمانوں کے انج کرو، یتیمانوں دیو، بیوہ عورتانوں دے دیو، دے دیتا، فرمایا کہ اور کچھ ہے رہ گی کہ کوئی نہیں، فرمایا جب تو آڈی سوچ تو زیادہ بچ گیا ہے، یتیم بھی کوئی نہیں رہ گیا پوکھا، مسکین بھی کوئی نہیں رہ گیا پوکھا، میرے آقا نے فرمایا ایک بندہ سونے دی ڈلی لے کے نکلے گا صدقہ لے کے، کوئی بندہ نہیں لبے گا جڑا انہیں کھلو صدقہ سونا لے لے، وہ اگو کہے گا یار میں تے آپ دیندہ پھرنا میں کنو دیواں، اے حدیث دا اشارہ عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ دی اس حکومت والے ہو رہے ہیں، توجہ نال گل سن دے جانا، نہ کوئی بیوہ رہ گی پکھی، نہ کوئی یتیم ماڑا پیا، نہ کوئی غریب ہے۔ حضرت امام ابن جوزی کہندے نہیں عمر بن عبدالعزیز دی حکومت کوئی چند سال اور رہ جاندی اس زمین تے، نہ ہی کوئی مظلوم ہونا سی، نہ ہی کوئی ظالم ہونا سی، نہ ہی کوئی فقیر مانگدا نظر آنا سی، اللہ اللہ، نہ ہی کوئی فقیر بلکہ رہ بھی کوئی نہیں گیا، نہ کوئی ماڑا، نہ کوئی بیوہ، نہ کوئی یتیم، نہ کوئی مسکین۔ حضرت عمر نو کہندے نہیں اجے بھی بچ گیا، توجہ کرنا توجہ، فرمایا ان کی کریے جڑی رقم بچ گئی نہ دے دانے تے چاول خریدو، چاول خریدے دانا خریدیا۔ حضرت عمر بن عبدالعزیز کہندے نے لے جاؤ پہاڑا تے سٹ دیو، پہاڑا چے سٹ دیو، جنگلہ چے پھینک دیو، چلو پہاڑا تے سٹو گے آسمان دے اڑ دے پنچھی آکے دانا چگن گے۔ عمر نہیں چاہتا میری حکومت دے اندر ایک پرندہ بھی بھوکا مر جائے، چاول لے کے پہاڑا تے سٹ دیتے گئے، دانے سٹ دیتے کہ میری حکومت چو کوئی پرندہ بھی بھوکا نہ رہ جائے۔ آئے ہائے ایڈا انصاف پسند حکمران، مسلمان نظر دل لگا کے بات سن دے جانا۔ بغداد دیوتے حملہ کیتا، عمر بن عبدالعزیز دی حکومت بغداد دیوتے حملہ کر دیتا، ہلاکو خان تے چنگیز خان، بڑی تاریخ دی میں قیمتی بتا لیا ہے، ہلاکو خان تے چنگیز خان بغداد تے حملہ کیتا، تباہیاں مچا دیتیاں، تباہیاں مچا دیتیاں، قتل و غارت عام کر دیتی، تے انج حملہ کر دے کہ مسجد دے اندر اندے سپاہی وڑ گئے، تے ویکھیا ایک عالم دین بچے اگے بیٹھے نے تے انہاں نو اللہ دا قرآن پیا پڑھاندا ہے، قرآن پیا پڑھاندا ہے، تے جدوں ہی ویکھیا عالم دین نے کہا فوجی آ جائیں، اندے چنگیز خان دے ہلاکو خان دے فوجی نے انہیں آدھی سجی لت انج لمبی کر لی، ٹھوک کے بہ گیا، چوڑا ہو گیا، انج پھب کے بہ گیا۔ وہ اندر بڑا انہیں کہا سانو پتا مولوی تو ہی جنہ شیعان دے پکھے ہوں دے، انہیں کہا لے آئے کوئی تو 100-200 دینار دے، انہیں انج کیتا لے لے، اس عالم دین نے دوجی لات بھی لمبی کر لی۔ انہیں کہا وہ دن چلے گئے، حکومت عمر بن عبدالعزیز دی منن آلے ہوئن تے انہ دینارہ تے مر جائیے، اللہ دی قسم صفت حلیت الاولیاء دے اندر لکھے او پولیس والا پچھے ہویا سپاہی، انہیں انج رکھ کے سلوٹ ماریا، انہیں کہا عالم دینہ اگر تیرے جا 10 عالم اس دھرتی تے اور پیدا ہوں دے، ہلاکو خان دی جرت کسی بغداد تے حملہ کر جانا۔ آج عالم دینہ دی کمی ہے، آج دیندارہ دی کمی ہے پیاریوں۔ نبی پاک نے فرمایا وَيُقْبِزُ الْعِلْمَ، علم قبض کر لیا جائے گا، مطلب کہ علماء دین فوت ہو جائیں گے۔
جے اگر اچھا عالم دین تیرے کول موجود ہے تے قدر کیتا کر، اپنے سجے کھبے اپنے جناب پڑوس اندر ویکھیا کر، کوئی دین دا خادم ہے اندر رسپیکٹ کیتا کر۔ آپ نے فرمایا عالم دین کٹ جان گے فضلو وازلو، میری امت چیویں دے مولوی پیدا ہون گے، آپ بھی گمراہ ہون گے، امت بھی گمراہ کرن گے۔ جناب عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ مسلمان اللہ اللہ ہر شے تک کر دی دیتی بیت المال چھے تے انہاں دی زندگی اندر کوئی 5-6 عیداں آئیاں نکیاں وڈیاں ملا کے تے جدو عید دا دن عید قریب آگئی انہاں دیاں بیٹیاں ماں کول گئیاں، انہاں دی بیوی دا نام فاطمہ سی، کہنے لگی امی جان ساڑھے ابو نو کہہ دے ہو کہ اینیاں عیداں لنگ گئیاں نہیں اسی پرانے کپڑے پانے یا جدو حکمران نہیں سی ادو نویں پاندے سی تے جدو دا ابو بادشاہ بنیا حکمران بنیا پرانے کپڑے ساڑھے ابو نو کہہ دیو کہ سانو کوئی کپڑے ہی نویں لے دے۔ ماں نے کیا تھی ہمیں گل کریں گے۔ حضرت عمر بن عبدالعزیز آئے آکے بہ گئے، توجہ کرنا، آکے بہ گئے تے بیوی قریب ہوئی کہنے لگی اے میرے سر دے تاج اج تواڈیاں بیٹیاں نے خواہش کیتی ہے کہ ساڈے ابو نو کہو کہ نویں کپڑے عید دے لے دے ونی عید دی تیاری کرنی ہے تے حضرت عمر بن عبدالعزیز کہنے لگے میرے کل پیسے کوئی نہیں، فرمایا انج کرو ادھارے لے لو، فرمایا گل لے وے 1000 دینار سی 600 میں لائی بیٹھا 400 رہ گیا، فرمایا جڑا مال دا خزانچی اندے کل ادھارے لے لو تے پھر دے دیا جے دیواں گے کتوں تے بیوی اگو کہن دیئے میں سوت کت کے تاگا صاف کر کے ان بن کے چرخہ کت کے میں پورا مہینہ محنت کرانگی تے تواڈی تنخواہ دا بجٹ میں پیدا کر لانگی، میں محنت کر کے جوڑ لانگی۔ اے فاطمہ پتہ کوئی عام عورت نہیں تھی، اینا دی بیوی جڑی فاطمہ اینا دا باپ عبد الملک بن مروان بھی بادشاہ ہے تے اینا دا خاوند عمر بن عبدالعزیز بھی بادشاہ ہے، اینا دے 4 بھائی سمتے ہو بھی 4 حکمران ہی سنے، حکمرانہ دی پہن، حکمرانہ دی بیٹی، حکمران دی بیوی تے کہن لگی میں تیاڑی کر کے میں مزدوری کر کے تے تواڈے پیسے لا دیاں گی، کتھوں لب کے لے آواں انج دے حکمران، کتھوں لب کے لے آواں حکمرانہ دی بیٹی تے سوچ چیک کر پیاریا۔ عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ کہنے لگے چل ٹھیک ہے بیت المال اندر گئے، اے جڑا خزانچی ہے اے بھی آپ ہی مقرر کیتا ہے، خزانچی آپ مقرر کیتا ہے، عید نیڑے نیڑے عید نیڑے نیڑے تینوں کہنے لگے خزانچی صاحب انج ہاتھ جوڑ کے بہ گئے، نیویوں کی اکھیاں نیویاں کر کے کہنے نے مینوں 1 مہینے دی تنخواہ ادھار دے دے، چلو میں کم تے کردہ پیا مسلمانہ دی حکومت دا تے پھر میں قرضہ اتار دیاں گا۔ وہ کہنے لگے جی بالکل لے جاؤ پر مینوں گارنٹی چاہی دیئے، واپسی دی مینوں بولو تو صحیح، انہوں نے کہا جی لے لو گارنٹی، انہیں نا کاغذ کڑیا تے قلم دعا دیتی کہنے لگے جی گارنٹی کی دی، انہوں نے کہا بس تھے نہ لکھ دیو بیا جڑے مہینہ تسی ادھار لے کے چلے جے ایک گارنٹی دینی بھی کی اگلے مہینے تک جے تسی رہنا ہے زندہ پھر لے جاؤ۔ آدھی زندگی دی گارنٹی دے جاؤ تے ادھار لے جاؤ۔ نبی پاک نے فرمایا میرے امتیوں قرضے تو بچیا کرو۔ نبی پاک دے ایک جنازہ آیا، آپ نے فرمایا دے کوئی دا جنازہ دے کوئی قرضہ تا نہیں جی 3-4 درہم نے، نبی پاک پیچھے ہٹ گئے، جڑے بندے تے قرضے نبی پاک نے ان دا جنازہ نہیں پڑھایا۔ میں دعا کرنا وہاں اللہ اس مجمع جو کوئی مقروض آیا تے غیبی مدد فرما دے، اچھی آمین کہا چھڑو یار قبولیت بھی کھڑیے، اللہ کوئی مقروض ہے غیبی مدد کر کے وہ دے قرضے دور فرما دے۔ اللہ اللہ حضرت عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ رو پہ کمب گئے، پسینہ چھوٹ پیا، کری آگئے، بیوی کہن دی خیر کم بھی جان دے ہو، فرمایا میں نو خزانچی نے گالی ایڈی وڈی کر دیتی ہے، انہیں میرے کلو زندگی دی گارنٹی مانگ لیے کہ لہٰذا میری بیوی ہے میں تیرے کلو معذرت کرنا میریاں تیاں نو تسلی دے دے، میں نو دنیا نہیں چاہی دی میں نو آخرت چاہی دی ہے، میں نہیں پیدا کر سکتا میں نہیں دے سکتا میں کتھو لے کے آواں، لہٰذا گزارہ کرو۔ حضرت عمر بن عبدالعزیز دی بیٹیاں نے پرانے کپڑے اچھی گزارہ کر لیا،
عید دا دن آیا, عید پڑھ لی. حضرت عمر بن عبدالعزیز مسند خلافت بیٹھے نے, کچھ بندے ملن آئے, انہاں نویں نویں کپڑے پائے نے کہ عمر بن عبدالعزیز نو ملائیے. تے جدوں مل کے ملے تے ایک بچہ خدمت کردا پیا, اوندا جڑا کرتا پایا پھٹیا, ایتھوں تروپا لگیا, ایتھوں کنڈیاں نال سیتا, اوندے پورے قمیض تے پابند لگے نے, ٹاکیاں لگیاں نے. او بندے کہندے نے عمر جی اے بچہ جڑا خدمت اندر کھڑا ہے کون ہے؟ ایڈے پرانے پھاٹے پرانے کپڑے پا کے. اگو کہن لگے عمر جی, عمر بن عبدالعزیز کہندے نے اے کوئی غلام نہیں, اے میرا سب تو چھوٹا بیٹا عبدالملک ہے. دن عید ہے, عید دا دینے تے میرا نکا پتر خدمت پیا کرد ہے. انہاں نو مل کے فارغ ہوئے تے کری گئے. تے ابو تیاں منہ تے کپڑا لے آوے, پیارے ہو بندہ ماڑے تو ماڑا ہوئے تے عید دا دن ہوئے. خدا دی قسم بیٹیاں کروڑا اربا پتی کرانچ بھی شادیاں ہو جاون تے ماں پیاں دی 500,000 دی عیدی دی تانگ بڑیاں ہی رکھ دیاں نے, پراواں دے سوٹ دی تانگ بڑیاں رکھ دیاں نے. حضرت تھوڑی جی بیس تھے, حضرت عمر بن عبدالعزیز چلے گئے گھر دے اندر. جدو کری گئے نے تے انہاں دیاں بیٹیاں نے انج منہ تے اگے کپڑا لے لیا, انج منہ چھپا لیا. توجہ میرے ال ویکھنا گل مکن لگی ہے, منہ چھپا لے. کہن لگیاں تیو خیر تسی منہ چھپائے ہوئے نے, اج عید دا دن ہے تے تہاڈیاں اکھیاں چ وی آنسو نے. اگوں عمر بن عبدالعزیز بادشاہ دیاں 3 بر اعظم دے بادشاہ دیاں تیاں رو کے کہندیاں نے ابا جان اسی منہ تے کپڑا تد لیا, اج عید دا دن تے ہے, گھر وچ روٹی نال سالن نہیں ملیا, سی پیاز نال روٹی کھادی ہے, پیاز نال کھادی ہے تے کپڑا تاں کیتا ہے کہ ساڈے باپ عمر نو سمیل نہ آ جائے, بدبو نہ آ جائے پیاز دی. آنی او جنہ حکمرانیاں کیتیاں, وقت گزردہ گیا. حضرت عمر بن عبدالعزیز فوت ہو گئے. مسلمانہ 39-40 سالہ دی عمر دے اندر دنیا تو چلے گئے. اللہ 2 سال تے 5 مہینے حکومت کی تھی. امام ابن جوزی نے لکھے آئے ایک بندہ عیالی بکریاں پیا چراندا جنگل دے اندر, تے بکریاں چھڑ کے اندی اکھ لگ گئی. جدو اندی اکھ کھلی ہے, اندی ایک بکری تے شیر نے حملہ کر دیتا, پیڑیے نے انہوں چیر پھاڑ گیا, کھا گیا. یہ بندہ روئی جاندہ ہے, انج چیخا ماردہ ہے تے شیر وال دوڑ لا دیندہ ہے. بکریاں چھڑ دیتی یا پرواہ نہ کی تھی, پاوے ساریاں کھا جاوے. شیر گیا کہندہ ہے اے کوئی گل ہو گئی ہے جڑا میری بکری تے پیڑیے نے حملہ کیتا ہے. شیر وڑیا ہے جڑا پہلا بندہ ملیا ہے, پہلا بندہ انہوں کیا, وہ کہندہ پائی پجیا جانا خیری. وہ کہندہ یار میں نو لگ دا جو شہر اچ کوئی حگامہ پیدا ہو گیا. وہ کہن لگیا تو سچا ہے, وہ پہلا بندہ ملیا. کہن لگیا حگامہ نہیں پیدا ہویا, مسلمانہ دا خلیفہ عمر بن عبدالعزیز اج دنیا تو فوت ہو گئے نے. یہی وجہ ہے کہ جڑا پیڑیے نے میری بکری تے حملہ کر دیتا ہے. اللہ آج چند سال پہلے 5-7 سال پہلے مسلمانہ دمشق دے اندر جناب والا ادلب شہر دے اندر حضرت عمر بن عبدالعزیز انہاں دی بیوی فاطمہ انہاں دی قبر نو پٹ کے بدبختاں نے انہاں دی مجسمے دے نال انہاں دی لاش دی بے حرمتی کیتی ہے, ہڈیاں نو انج کھلاریا گیا ہے. اتنے بدبخت نے مریا پیچھے تے شیطان بھی رک جاندا ہے, مویا پیچھے تے شیطان بھی چپ کر جاندا ہے. ایتھے بندیاں دے اندر حسدیاں ایڈیاں تیز نے کہ مریا نو بھی معافی بندے نہیں دیندے. حضرت عمر بن عبدالعزیز تے اتنا زیادہ ظلم کیتا ہے, اللہ انہاں نو نیست و نابود فرمائے. آئی اگر توجہ کرنا, فوت ہو گئے 39 سال عمر دے بعد. مجھے گل مکی نہیں, شیر بکری دی صلح کو نکی گل لے, اے پوری تقریر دا خلاصہ جڑی گل مون کرن لگیا. ایک فوت ہون تو بعد نا ایک بندے نو خواب اندر ملے. ایک بندے ویکھے عمر بن عبدالعزیز دی پیشانی تے پسینہ گھبرائے ہوئے نے, گھبراہٹ بڑی زیادہ ہے, کپڑے پسینے چ شرابور نے. فرمایا بھی وہ کہندا امیر المومنین یار سی قریبی, وہ کہن لگے بھی توانو خیر ایڈے گھبرائے کا تجھے ہیں. فرمایا کہ تے اللہ نے توانو پوچھتا نہیں کر لی, تجھے تے انصاف پسند حکمران سو.
فرمایا اللہ نے پوچھ نہیں کی تھی بس ایک غلطی تو میں آگ کے میں نے لگتا میں ایک خواب خواب دی بات کر رہے ہیں توجہ کرنا ایک کہنے لگیا میری حکومت دے اندر میرے قبرانے دی وجائے میں فلاں علاقے دے ایک نہر دا پل سی لنگ دا اس پل دے وچ ایک سوراخ سی ایک عیالی بکریاں لے کے لنگیا ان دے وچ ایک بکری دی لت پھس گئی اچانک لنگ دیا یڑ دی تے وہ کڈن لگیا انہوں پتہ نہیں لگیا بکری نے زور ماریا لت ٹوٹ گئی تے اللہ نے عمر نو پوچھ لیا تیری حکومت وچ بکری دی لت ٹوٹی ہے تے کیوں ٹوٹی ہے وآخر دعوانا